کیچڑ اچھالیا جاتا ہے اور انہوں دی شان اور عظمت دے اندر تنقیس کی جاتی ہے صرف اس آڑ دے اندر نام استعمال ہوتا ہے کہ اسی حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ انہوں دی عظمت اور شان بیان کر رہے ہیں، محفل ذکر حسین رضی اللہ تعالیٰ عنہ برپا کر رہے ہیں، لیکن انہاں محفلہ اور مجلسہ دی آڑ دے اندر آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو نازیبا گالیاں دیتی جاتی ہیں، اور صحابہ کرام دے وچوں بالخصوص 4 صحابہ کرام ایسے نے کہ جنہاں دا نام لے کے انہاں دے حرزہ سرائی کی جاتی ہے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں اے کیتا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کو اے گناہ ہویا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کو اے قطائیاں ہوئیاں، اور امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو اس طرح دے فعل سرزد ہوئے، اس طرح دیا باتاں جنہاں دا تاریخ دے نال بھی تعلق نہیں، حدیث نال بھی تعلق نہیں، قرآن نال بھی تعلق نہیں، اور اس طرح دیا باتاں کر کے لوگاں دا ذہن خراب کیتا جاتا ہے اور انہاں دی نیگیٹو پہلو دے ہوندے لوگاں دی ذہن سازی کی جا رہی ہے، لوگاں دے ذہن خراب کیتے جا رہے ہیں، ایمان خراب کیتے جا رہے ہیں، لیکن میرے بھائیو اس سارے دا سارا کم جڑا اے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی محبتی آڑ کیتا جا رہا ہے۔ آئیے ذرا سنیے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا لا تسبوا اصحابی، فرمایا لوگوں میرے صحابی نو گالی نہ نکالے، لا تسبوا اصحابی، میرے کسے صحابی نو گالی نہیں دینی، فوالذی نفسی بیدہ، اس ذات کی قسم ہے جس کے ہاتھ اندر میں محمد کی جان ہے صلی اللہ علیہ وسلم، لو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا تصیفہ۔ نبی علیہ السلام نے فرمایا، حدیث صحیح البخاری دے اندر کتاب و فضائل اصحاب النبی صلی اللہ علیہ وسلم، ذرا صحابہ دا مقام سمجھ لیجئے اور انہاں دا مقام اپنے قلب و جگر دے اندر سما لیجئے، بٹھا لیجئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسبوا اصحابی، میرے کسے صحابی نو تسی گالی نہیں نکالنی، مندہ نہیں بولنا، کیچڑ نہیں اچھالنا، کسے صحابی دے حرزہ سرائی نہیں کرنی، سب و شتم نہیں کرنی، اے اتنا فعل قوی ہے، اتنا فعل شنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو اڈے بچوں کوئی ایک بندہ احد پہاڑ دے برابر، توجہ میرے بل، احد پہاڑ دے برابر، احد پہاڑ جو 40 کلومیٹر دے حدود عربے دے اندر پھیلے ہیں، جڑے لوگ گئے نے مدینہ منورہ دے اندر انہاں احد پہاڑ کو دیکھیا اور تے ہو سکتا ہے چڑھے بھی ہوں، بڑا طول و عرض ہے اس کا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو آڈے بچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا
اسلام قبول کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر ہی، اور اعلیٰ صحابی سابقون الاولون جنہوں نے قرآن پاک نے کیا ہے کہ جڑے اسلام دے ابتدائی ایام دے اندر ہی جنہاں اسلام قبول کیتا ہے انہاں دی بڑی عظمت اور بڑی شان ہے۔ فرمایا میرا ایک ادنا صحابی ایک دانیاں دی غلے دی مد خرچ کرے، مد عربی زبان دے اندر پیمانے کو کیا جاندہ ہے، عرب دے اندر ایک پیمانہ چلتا سی جویں ساڑھے تھے ٹوپا چلتا ہے، اسی طرح اسے سا چلتا ہے، مد چلتا ہے۔ فرمایا ایک دانیاں دا مد خرچ کیتا میرے کسے ادنا صحابی دا اور تواڈے وچوں کسے ایسے شخص دا احد پہاڑ دے برابر خرچ کیتا ہویا سونا میرے اس صحابی دے مد دا مقابلہ نہیں کر سکتا۔ کیا سمجھتے ہیں صحابی دی کی عظمت ہے، کیا شان ہے، کیا مقام ہے کہ اتنا زیادہ سونا خرچ کیتا اللہ دے ہاں اس دیو قدر و منزلت نہیں ہے جو میرا ایک صحابی ایک ٹوپا ایک مد ایک سا جوما دا یا انگورا دا یا کھجورا دا یا گندم دا یا چاولا دا خرچ کرتا ہے جتنی اس دی اللہ دے ہاں وقت اور قدر و منزلت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسبوا اصحاب محمد، دوسری حدیث لا تسبوا اصحاب محمد فالمقام احدهم ساعة خير من عمل احدكم عمره۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب نو برا بلا مت کہو کیونکہ اونا دی صرف ایک گھڑی کھڑا ہونا، ایک لمحہ کھڑا ہونا، توجہ میرے بل، ایک لحظہ ایک منٹ سیکنڈ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال کھڑا ہونا تہاڈا پوری زندگی عمل کرنا۔ فرمایا تہاڈا پوری زندگی دا عمل کرنا میرے نبی دے صحابہ دا ایک منٹ کہہ لو، ایک سیکنڈ کہہ لو، ایک لمحہ کہہ لو، فرمایا ایک لمحہ نبی پاک نال کھڑا ہونا تہاڈی پوری زندگی دا عمل انہاں دا مقابلہ نہیں کر سکتا۔ اے مقام ہے صحابہ کرام، یہ عظمت ہے صحابہ کرام نے۔ اور میرے معزز سامعین کرام، میں کسی نے کیچڑ نہیں اچھالتا، نہ ہی ساڈا یہ شیوا ہے، صرف اصلاح دی بات کرنی ہے، کوئی تان و تشریح نہیں کرنی۔ اللہ اصلاح کرنے کی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں آج میں ایک بات کہوں گا، سارے دنا بھی ہو، سیانے بھی ہو، عقل مند بیٹھے ہو، پڑھے لکھے بیٹھے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو اگر پرکھنا ہے، اگر جانچنا ہے، اگر انہوں نے پڑتال کرنی ہے، انہوں نے دیکھنا ہے، انہوں نے سیرت نو دیکھنا ہے، انہوں نے لائف نو دیکھنا ہے، انہوں نے لیل و نہار نو اگر دیکھنا ہے، انہوں نے شب و روز دیاں کروٹاں نو دیکھنا ہے، انہوں نے زندگی دے معاملات نو دیکھنا ہے، انہوں نے آپس دے پیار محبت نو اگر دیکھنا ہے، دنیا دی کسے ہسٹری دے اندر نہ دیکھو، کسے تاریخ نہ دیکھو، انہوں نے دیکھنا ہے تو رب دے قرآن میں جو دیکھو، سونے نبی دے فرمان میں جو دیکھو کہ قرآن کیا کہتا ہے، نبی دا فرمان کیا کہتا ہے۔ ہسٹری انسان دی نہیں ہے، اس دے اندر کمیاں بھی نے، خدائیاں بھی نے، غلطیاں بھی نے، افراد و تفرید بھی ہے، کمی پیشی بھی ہے، لیکن جو رب دا قرآن ہے ہر قسم دی افراد و تفرید تو پاک ہے، ہر قسم دی کمی پیشی تو پاک ہے، ہر قسم دی جناب باتاں تو لا ریب ہے، ہر قسم دیاں خدائیاں تو او لا شک لا ریب ہے۔ آئیے رب دا قرآن انہاں دے بارے کیا کہتا ہے، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد الرسول
يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. آئیے ذرا ترجمہ سن لیجئے. اللہ رب العزت نے نبی پاک نے صحابہ دی عظمت اور شان بیان کر دیتی ہے. اس آیت کا سادہ ترجمہ کرنا اور پھر موقع ملیا تے ایک ایک جملے دے ہوتے انشاءاللہ ایک ایک جمعہ عرض کرنا. میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اترن والا قرآن میں تھوڑیاں چولیاں دی زینت کرنا چاہنا. ذرا اپنے قلبوں جگر دے قرآن پاک دی اس آیت کو جمع دینا سمجھا دینا پٹھا دینا. ذرا اپنے دماغ دیاں جناب کھڑکیاں کھول کے آج اس قرآن پاک دی آیت تے غور کرنا ہے. اللہ فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. لوگ اس بات کو سمجھ لو محمد اللہ دے رسول ہے صلی اللہ علیہ وسلم. والذین معه فرمایا جو انہاں دے نال اشداء علی الکفار. اللہ فرماتے ہیں انہاں دی کیفیت کی ہے او کافراں واسطے بڑے سخت نے. نبی دے صحابہ جڑے انہاں دے نال انہاں دی مائیت دے اندر انہاں دی صحبت دے سنگت دے اندر رہن والے انہاں دے نال کھانا کھان والے انہاں دے نال پانی پین والے انہاں دے نال جہاد کرن والے انہاں دے نال خلوت تے جلوت دیاں کروٹاں گزارن والے نبی پاک دے پیچھے نمازاں پڑھن والے نبی پاک دے پیچھے جمعے دے خطبے سنن والے آقا دے چہرے کو اکھاں تکن والے نبی پاک نال پیار تے محبت کرن والے. فرمایا انہاں دی پہلی خوبی ہے فرمایا اشداء علی الکفار. فرمایا اور کافراں تے بڑے سخت نے. رحماء بینہم اللہ دے آپس دے اندر بڑے رحم دل نے آپس دے اندر بڑے نرم دل نے آپس وچ ایک دوسرے نال بڑیاں محبتاں کرن والے ایک دوسرے نال بڑا پیار کرن والے ایک دوسرے نال رشتے ناتے جوڑن والے ایک دوسرے نو بیٹیاں دین والے تے بیٹیاں لین والے. فرمایا رحماء بینہم فرمایا آپس دے اندر بڑا پیار تے بڑی محبت کرن والے. اللہ فرماتے ہیں تراہم رکعان سجدا. انہاں دی تیسری خوبی ہے جدوں تسی انہاں نو دیکھو گے فرمایا او سجدے کردے ہی انہاں نو دیکھو گے. تراہم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. او سجدے بھی کر رہے ہیں اللہ دے کے دعا بھی کر رہے ہیں. اور سجدے کیوں کر رہے ہیں؟ یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ دی رضا مندی تلاش کر رہے ہیں اللہ دی خوشنودی تلاش کر رہے ہیں اللہ دی رضا مندی نو تلاش کر رہے ہیں. فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود. جدوں انہاں نو تسی دیکھو گے تے انہاں دے چہریاں تے سجدے کر کر کے تے نشان پہ گئے نے انہاں دے چہریاں تے متھیاں تے محراب پہ گئے نے. فرمایا ذالک مثلہم فی التوراۃ
وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ فرمایا میرے نبی دے صحابہ دا ذکر اللہ نے قرآن چ نہیں کیتا اجے نبی دے صحابہ دنیا تے نہیں آئے نبی دے صحابہ دے نبی دنیا تے نہیں آئے اللہ دے اجے جناب عیسیٰ دنیا تے نہیں آئے اجے جناب موسیٰ دنیا تے آئے نے اللہ نے انہاں نوں تورات عطا فرما دی ہے فرمایا ذالک مثلهم فی التورات اللہ دے نبی دے صحابہ دیاں مثالاں سی تورات وچ بھی بیان کر دتیاں وذالک مثلهم فی الانجیل اللہ دے جناب عیسیٰ تے انہاں نوں انجیل ملی جویں انجیل اندر سونے محمد دا ذکر ہے صلی اللہ علیہ وسلم جویں تورات وچ سونے نبی دا ذکر ہے فرمایا اسی طرح تورات دے اندر بھی انجیل دے اندر بھی جویں نبی پاک دا ذکر ہے ایویں نبی دے صحابہ دا بھی ذکر ہے جے اج کما تے بیجار نہیں ہوئے گا نبی دے صحابہ دا ذکر ہے ابو بکر دا بھی ذکر ہے سونے عمر دا بھی ذکر ہے سونے عثمان دا بھی ذکر ہے سونے علی دا بھی ذکر ہے سونے طلحہ دا بھی ذکر ہے سونے زبیر دا بھی ذکر ہے سعد سعید دا بھی ذکر ہے ابو عبیدہ دا بھی ذکر ہے امیر معاویہ دا بھی ذکر ہے حسن حسین دا بھی ذکر ہے 1,40,000 یکم و پیش نبی دے صحابہ دا ذکر تورات دے اندر بھی ہے انجیل دے اندر بھی ہے اور آئیے ذرا ایک بات سن لیجئے جتوں اس امت دی گنتی شروع ہوندی ہے جس ہستی کو اس امت دی گنتی شروع ہوندی ہے انہوں ابو بکر کیا جانتا ہے نبی دے صحابہ دا جدو تذکرہ ہوئے گا سب تو پہلا ابو بکر دا ذکر ہوئے گا اور نبی پاک دے صحابہ دا جدو ذکر دا انتہا ہوئے گا 110 ہجری دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آخری صحابی ابو طفیل عامر بن واصلہ رضی اللہ تعالی عنہ اس دنیا تو رخصت ہوئے نے 100 سال پہلا دی بات میں کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن 10 ہجری دے اندر آقا علیہ السلام نے ایک حدیث بیان فرمائی نبی علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ آج تو 100 سال بعد دے اندر یعنی 10 ہجری کے حدیث بیان کی تھی 100 سال بعد دے اندر اس ساڑھے میں جو جتنے موجود نے انہیں جو ایک بھی نہیں رہے گا مورخین نے لکھے مفسرین نے لکھے نبی پاک دا آخری صحابی 110 ہجری دے اندر وفات پاکے سو دنیا فانی تو چلے گئے انہاں دا نام عامر بن واصلہ سی تو میں دس سے ریاضم نبی پاک دے صحابہ دا ذکر تورات اچ بھی تے انجیل اچ بھی صحابہ دا بھی ذکر نبی پاک دا بھی ذکر آقا فرماندے نے آپ نے فرمایا لوگوں ساری کائنات وچوں اللہ تعالیٰ نے بہترین لوگاں دا انتخاب کیتا بہترین لوگاں دا اور وہ کیڑے لوگ سن انبیاء دا کرو سی کیڑا کرو سی انبیاء دا کرو سی فرمایا سارے انبیاء دے وچوں میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ تعالیٰ نے ساری کائنات دے وچوں نبیاں تو بعد جنہ لوگاں دا انتخاب فرمایا اور اللہ نے کنوں عطا فرمائے انہاں نوں نبی دے صحابہ کیا جاتا ہے نبی دے صحابہ آئیے قرآن کی کہہ رہے ہیں فرمایا فی التورات ومثلهم فی الانجیل اللہ فرماتے ہیں ایک مثال دیتی ہے رب العالمین وہ مثال تو سنانی ہے وہ مثال بڑی زبردست ہے اللہ دینے کازرین میرے نبی دے صحابہ اس طرح نے کھیتی دی منید نے کازرین اخرج شطعہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه فرمایا جی میں ایک جٹ زمیندار کسان جڑا اپنی پیلی دے اندر اپنی کھیتی دے اندر وائی بھی
جی کرتا ہے دانے سٹ دینا ہے، پھر تو سواگا مار دینا ہے، پھر انہوں پانی لا دیتا ہے۔ ایک وقت آتا ہے انگوریاں پھٹ دیا نے، انگوریاں کی اندر بلاؤنا انگوریاں یا کی اندر سٹے ایک علاقے دے انگور آگے یا پھر کئی اندر پٹھے آگے پٹھے کئی جگہ دے پٹھے ایک تو ہوگا نا اردو دے پٹھے ایک نہیں ایک پٹھے جسٹ پٹھے کئی علاقے پٹھے آگے چھوٹے چھوٹے پودے آگے جس وقت اگنے تے اللہ فرماتے ہیں فَأَخْرَجَ شَطْعَهُ فَآزَرَهُ فَاسْتَغْلَظَ فَاسْتَوَى عَلَىٰ سُوقِهِ۔ اللہ تیری مثال میں کو نبی دے صحابہ دی رب العالمین دے رہے فرمایا جی میں کھیتی دے اندر وائی پی جی کرنے والا حلوان والا دانے سٹ دے پھر سواگا مارتا ہے پھر اتوں جناب انہوں پانی لا دیتا ہے کھاد پا دیتا ہے پھر ایک وقت آتا ہے انگوریاں پھٹ دیا نے ننے منے پودے نکل آتے نے پھر جناب ہواواں چل دیا نے تے بڑے خوشنما لگتے رہے وقت گزرن دے نال نال اوہی پودے جڑے نے تناور درخت بن جاندے نے اور مضبوط تنے انہاں دے بن جاندے نے اپنے تنیاں تے کھڑے ہو جاندے نے پھر ایک وقت آندا ہے انہاں پودیاں دے اوتے پھل لگ جاندا ہے انہاں پودیاں دے اوتے کتے جناب گندم لگ جاندی ہے کتے جناب چاول لگ جاندے نے پھر جناب درخت کئی بن جاندے نے کئی آتے جناب قسم دے پھل لگ جاندے نے اللہ فرماتے نے اسی طرح ابتدائی اسلام دے اندر میرے نبی دے صحابہ اس رئیسل جنہیں پہلا پودا بڑا کمزور ہوتا ہے ادھروں بھی ہنیری دا خطرہ ادھروں بھی ہنیری دا خطرہ ادھروں بھی پرندیاں دا خطرہ جانوراں دا خطرہ وہی نہ پڑے جائے نہ پودیاں نو لتاڑ نہ جائے ختم نہ کر جائے انہاں نو مند نہ جائے فرمایا اسی طرح خطرات دے اندر نبی پاک دے صحابہ ایک وقت آیا مضبوط تنیاں دی مند ہو گئے مضبوط جماعت دی مند ہو گئے فرمایا فَاسْتَوَى عَلَىٰ سُوقِهِ يُعْجِبُ الزُّرَّاعَ اللہ نے جنہوں کھیتیاں پک جاندیاں نے انہاں نو پھل لگ جاندا ہے پھر ایک وقت آندا ہے وہ پھل پک جاندا ہے جڑا جٹ زمیندار کسان ہوندا ہے وہ اپنی کھیتیاں ول اپنے پودیاں ول ویکھ کے بڑا خوش ہوندا ہے انہاں کھیتیاں ول انہاں پھلاں ول ویکھ کے بڑا خوش ہوندا ہے وہ سمجھدا ہے جو میں محنت کیتی ہے جو میں ہل وائے جو میں بیج پایا محنت کیتیاں دن رات نو پانی لایا اپنی نینداں حرام کیتیاں وہ بڑا خوش ہوندا ہے جو جی کو سرا اللہ نے اسی طرح نبی پاک دے صحابہ ایک وقت سی کلا بلال سی کلمہ پڑھنے والا ایک وقت سی کلا ابو بکر سی کلمہ پڑھنے والا رضی اللہ تعالیٰ عنہ اور ایک وقت ایسا بھی آیا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان عرفات دے اندر کھڑے رہے آقا علیہ السلام خطبہ حجۃ الوداع بیان کر رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس وقت کیسیاں خوشیاں ہو گئیاں کیسیاں مسرتاں ہو گئیاں کہ پورا میدان عرفات جڑا ہے 1,40,000 صحابہ کرام نال بھریا پیا ہے دور دور تک بندے ہی بندے نظر آ رہے ہیں فرمایا یوجب السرا لیغیظ بہم الکفار اللہ فرماتے ہیں میرے نبی دے صحابہ اتنی کثیر تعداد دے اندر پھر مضبوط جماعتاں بن گئیاں مضبوط گروہ بن گیا مضبوط پارٹی بن گئی اور کیسی پارٹی فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ تیرے صرف میرے نبی دی پارٹی نہیں ہے رب دی پارٹی ہے اے اللہ دا گروہ ہے اے حزب اللہ ہے الا ان حزب اللہ خبردار خبردار اور 14 صدیاں بعد میں آن والے ہو اور پلید ذاکر و بکواس کرنے والے ہو اپنی زبانوں زبان ترازیاں کرنے والے ہو نبی دے صحابہ دے کیچڑ اچھالن والے ہو نبی دے صحابہ نو گالیاں کھڑن والے ہو نبی دے صحابہ دے سب و شتم کرنے والے ہو نبی دے صحابہ در کیڑے کٹن والے ہو اللہ نے
خالصی کامیابی ہے. فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا ذالک لمن خشی ربہ. اللہ دے اے لوگ کامیاب نے جنتا دے اعلان بھی واسطے خالدین فیہا ابدا اونا جنتا در ہمیشہ ہمیشہ رہن گے دے لوگ رہن گے. اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا اللہ نال راضی تے رب انہاں نال راضی. جدو رب راضی ہاں جی تے سانو تانوں سڑن دی گل سانو تانوں پھر پریشان ہون دی گل ضرورت ہے. رب انہاں نال راضی اے رب نال راضی تے سونے نبی بھی انہاں نال راضی. جو جے الزرع اے ایہو جی کھیتی ہے کہ اس کھیتی وال میرا سونا وے کہ بڑا ہی خوش ہوتا ہے. نکالیے صحیح بخاری آقا علیہ السلام دنیا تو جا رہے ہیں. ایک دن فرماتے ہیں اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ ام سلمہ نبی پاک 3 دن مسجد وچ نہیں آئے نماز پڑھان واسطے نہیں آئے. آقا علیہ السلام نے فرمایا فجر دا وقت ہے ام سلمہ اس طرح کرنا اے ذرا میرے حجرے دا جڑا پردہ ہے نو سائڈ تے کرنا. اے حجرے دا پردہ سائڈ تے کیتا گیا. آقا علیہ السلام دیا نگاہاں مسجد نبوی دے اندر رہے. ابو بکر صدیق نماز پڑھا رہے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 17 نمازاں نبی پاک دی زندگی دے اندر سونے نبی دے مسلے دے اتے پڑھائیاں رہے. نبی پاک دے حکم نال پڑھائیاں رہے. آقا علیہ السلام نے جس وقت اپنے صحابہ نو دیکھیا اما جی فرما دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے دے خوشی دے آثار نمودار ہو گئے. آپ دے چہرے دے خوشی توڑ گئی. آپ بڑے خوش ہوئے. اللہ میں دنیا تو جا رہا مگر میں اپنے صحابہ دے ساتھیاں نو اس حال میں چھوڑ کے جا رہا کہ تیرے سامنے رکوع کر رہے ہیں سجدے کر رہے ہیں. اللہ میں انہاں تے راضی ہاں تو بھی انہاں تے راضی ہو جا. فرمایا یوں جی الزرع جنہیں کھیتی نو ویکھن والا کسان جٹ زمیندار او بڑا خوش ہوندا ہے تے بڑی اودے جناب مسرت پیدا ہوندی ہے. اللہ فرماتے ہیں اسی طرح نبی پاک دے صحابہ زرعین کھیتی دی مانند نے ایک وقت آیا بڑے کمزور سن پھر ایک وقت آیا اللہ نے قوت عطا فرما دیا انہاں نو مضبوط کر دیتا. او بھی بڑا کٹن دور سی کہ جدوں مکے دے وچوں نکلے تے بڑے بے صبر سوانی دے عالم دے اندر اللہ نے 6 سال دے بعد ہی میرے نبی دے صحابہ نو مکہ واپس دے دیتا ہے. اور جدوں مکے چوں نکلے تے صرف 2 بندے نبی علیہ السلام دے نال حضرت ابو بکر نے آج 6 سال دے بعد سونے نبی مکے بنا رہے ہیں تے آقا علیہ السلام 10,000 دا لشکر لے کے آ رہے ہیں. اللہ رب العزت نے اس کھیتی نو مضبوط کر دیتا توانا کر دیتا. اللہ فرماتے ہیں میرا محبوب اس کھیتی وال ویکھ کے تے بڑا خوش ہوندا ہے تے جڑے ایمان والے نے او بھی خوش جڑے خوش ہو بولو تے جڑے نہیں خوش رب نے انہاں دا بھی ذکر کر دیتا ہے. فرمایا لیغیظ بہم الکفار جڑے کافر نے او اس کھیتی وال ویکھ کے سڑدے ہیں. جڑے کافر نے اس کھیتی وال ویکھ کے انہاں دے غصے دی انتہا نہیں رہندی انہاں دے بغض دی انتہا نہیں رہندی انہاں دے حسد دے کینے دی انتہا نہیں رہندی. او سڑدے رہندے نے اپنے غصے دے اندر اپنے بغض دے اندر موتو بغیظکم. اللہ نے اپنے غصے چی مر جاؤ اپنے حسد چی مر جاؤ جو مرضی کرتے رہو بغض دے اندر حسد دے اندر تسی گالیاں کرتے رہو سب و شتم کرتے رہو
جو مقام ملنا نبی دے صحابہ نو او کوئی کھو سکتا او نہیں کھو سکتا مقام کیڑا ہے فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات اللہ نے وعدہ کیتا ایمان والے نال اور نیک اعمال کرن والے دے نال اللہ جی کالا وعدہ کیتا ہے فرمایا منہم مغفرۃ واجر عظیما اللہ دے واسطے میرے دو وعدے نے ایک بخشش کا وعدہ ہے ایک اجر عظیم کا وعدہ ہے اللہ سارے نال فرمایا ہاں سارے نال فرمایا اتنے لوگ کہتے ہیں 1,40,000 وچوں 3 پاس ہوئے تے باقی فیل ہو گئے اللہ نے سیانے بیٹھے ہو سمجھدار بیٹھے ہو ایک ٹیچر دے سٹوڈنٹ 500 ہون وچوں 4 پاس ہو جان 496 فیل ہو جان اور تسی ٹیچر تے اٹینڈ کرو گے تو محنت نہیں کیتی تو سٹرگل نہیں کیتی فرمایا اے اعتراض کرنا کہ 1,40,000 وچوں 4 پاس ہوئے باقی نعوذ باللہ سارے فیل ہوئے اے نبی دے صحابہ دا اعتراض نہیں اے سونے نبی دے اور نبی دے اعتراض کرنے والا دائرہ اسلام جو وہ اپنے ایمان کی خیر منائے اپنے اسلام کی خیر منائے اللہ نے امتحان لیا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم اللہ نے کچھ ایسے بھی بندے ہون گے جڑے کہن گے جی اتوں تے تو مومن سن وچوں ہور سن ایسے ہیں اج دے دور وچ موجود نے اے اتوں تے کلمہ پڑھے سی تے وچوں ہور سن اللہ نے میں بھی بھلیکھے مکا دیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ نے میں تے انہاں دے دلاں دا امتحان کر لیا ہے میں تے انہاں دے دلاں دا امتحان کیتا ہے امتحن اللہ قلوبہم للتقوی اللہ نے انہاں دے دلاں دے اندر تقوی تو سوا میں رب نو نظر ہی کوئی نہیں آیا انہاں دے دلاں دے اندر تقوی اور اگے جا کے فرمایا وَقَرَّتْ عَلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اللہ نے میں انہاں واسطے تینے چیزاں انہاں دے قریب نہیں ہون دے دیاں وَقَرَّتْ عَلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ کفر بھی انہاں دے نیڑے نہیں آیا فسق بھی انہاں دے نیڑے نہیں آیا عصیان نافرمانی بھی انہاں دے نیڑے نہیں آئی کہ اللہ کیسے لوگ نے اولئک هم الراشدون اللہ نے وہ ہدایت یافتہ نے کہ اللہ فرماتے ہیں اولئک هم المفلحون کہ اللہ فرماتے ہیں اولئک هم الراشدون کہ اللہ فرماتے ہیں اولئک هم الصادقون کہ اللہ فرماتے ہیں اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اس واسطے میرے ویرو اس محرم دے مہینے دے اندر ایسے نادان لوگ دنیا دے موجود نے کہ جڑیاں اپنی زباناں سے آپ واسطے تراز کرتے ہیں اللہ ایسے لوگوں کو ہدایت عطا فرما دے جے ہدایت نہیں تو جی بیڑا کر جس ملک کے جس سے آباد تبرہ بازی ہو گئے ابو بکر دے ہوئے کہ جس ابو بکر دے احسانات دے بارے میرے آقا فرمان لوگوں سنو میں اس دنیا دے سب دے احسانات دا بدلہ دے دیتا ہے سوائے ابو بکر دے احسانات دے ابو بکر دے احسانات دا بدلہ میرا رب بھی چکا ہے اس ابو بکر دے رضی اللہ تعالیٰ سب و شدم کی دی جائے پھر اس ملک تے کدی بھی رب دی رحمت برکھا نہیں برس دی باقی انشاءاللہ آئندہ اللہ جو سنیا جو سنایا